الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت حمد و ثنا بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب محمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد انتہائی واجب القدر واجب الاحترام حضور و محترم علماء کرام نعت خانان شیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرینوں سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ 12ویں سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم عبدیس علاقہ چک نمبر 264 کاف بی جس دے اندر انجمن محبان رسول دے تمام اراکین دے زیر اہتمام بہت عظیم الشان محفل مبارکہ دا انعقاد دے میں انتہائی شکر گزارا تمام انجمن محبان رسول دے اراکین دا جنہاں نے بڑے دوست کو احتشام نال اس محفل مبارکہ دا اہتمام فرما کے میں نورا پرباب نور رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر دا موقع میسر فرمایا دعا ہے کہ رب تعالیٰ ان حراتان دا صدقہ جنہاں نبی کریم علیہ السلام نے غار سور سے غار حراج گزاری اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے ساڑھے ساتھ واسطے ذریعہ نجات بنائی علماء کرام تشریف فرمانے میں علماء دا کفش بردانا نقیب محفل برادر جناب وسیم عباس قادری صاحب نے اپنی نقابت دل پذیر آپ احباب نے محدود فرمایا میں دعا گوہا کہ رب تعالیٰ نبی پاک دے لطق دا صدقہ تمام احباب دے لطق کی مزید برکات نصیب فرمائے قرب و جوار تو آپ احباب تشریف لکی آئیو
نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات وچ اللہ کریم سارے نو ہر ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے۔ قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ ان دو آیات بینات وچ اللہ کریم نے اپنے محبوب کریم علیہ السلام دیاں بے شمار عظمتاں نو بیان فرمایا۔ ارشاد فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا، فرمایا اے غیب دی خبر دینے والے محبوب اسا تہانوں حاضر و ناظر بنا کے بھیجیا۔ ومبشرا، فرمایا بشارت اور خوشخبری دینے والا، ونذیرا اور ڈر سنانے والا، وداعیا الی اللہ باذنہ، اللہ دے حکم دے نال خود دعوت دینے والا، وسراجا منیرا اور چمکتے چمکانے والا سورج بنا کے بھیجیا۔ الف لام میم دی الف دی چھوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک یہ سارا قرآن ایک مسلسل نعت مصطفیٰ ہے۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے نے زیراں زبراں شدہ بداں سب شان تیری وچ آئیاں، اما لوکاں خبر نہ کائی خاصا رمضا پائی۔ یہ قرآن اللہ نے سارا اپنے حبیب لبیب علیہ السلام دی ناد دی صورت وچ نازل فرمایا۔ میں نے آیات پڑھیاں، ان آیات وچ اللہ کریم نے اپنے محبوب دیاں بے شمار نعتاں نو بیان فرما دیتا۔ ایک ایک لفظ دے گفتگو کریے تو علیحدہ علیحدہ کی تقریرن۔ ارشاد فرمایا یا ایھا النبی، کسی بھی عقیدے اور زبان دا ترجمہ اٹھا کے دیکھ لو، ہر کسی نے دا ترجمہ لکھیا اے نبی۔ اعلیٰ حضرت فاضل بریلوی امام اہل سنت فرماتے ہیں کہ یا بھی عربی دا لفظ ہے، ایو بھی عربی دا لفظ ہے، اور نبی بھی عربی دا لفظ ہے۔ تو کی وجہ ہے کہ یا دا بھی ترجمہ فرمایا، ایو دا بھی ترجمہ کیتا، نبی دا ترجمہ کیوں نہیں کیتا؟ نبی بھی تو عربی زبان دا لفظ ہے، ادھا بھی تو ترجمہ کو مطلب کو معنی ہے نا۔ اعلیٰ حضرت فاضل بریلوی نے فرمایا کہ نبی نبا ان نے جو نکلے، نبا ان دا معنی ہے خبر۔ نبی انہوں کہتے ہیں جڑا خبر دے لگا، تو خبر دے سارا دن اخبار بھی دن دے، نیوز چینل والے نیوز کاسٹر بھی سارا دن خبر سنا دن۔ تو کیا او معاذ اللہ نبی نے؟ ہرگز نہیں۔ تو پھر نبی کنوں کہتے ہیں؟ اعلیٰ حضرت نے فرمایا کہ نبی انہوں کہتے ہیں جڑا او دی خبر دے وے جدی کسی نو خبر نہ ہوئے۔ نبی اللہ دی خبر دے دینے، اللہ بھی غائب ہے۔ نبی فرشتیاں دی خبر دے دینے، او بھی غائب ہے۔ نبی جنت دی خبر دے دینے، او بھی غائب ہے۔ نبی دوزخ دی خبر دے دینے، او بھی غائب ہے۔ نبی قیامت دے بعد دے حالات دی خبر دے دینے، او بھی غائب ہے۔ نبی قبر دے حالات دی خبر دے دینے، او بھی غائب ہے۔ تو پتہ چلیا نبی انہوں کہتے ہیں جڑا غائب دی خبر دے دے۔ اس واسطے اعلیٰ حضرت نے یا ایھا النبی دا ترجمہ فرمایا اے غیب دی خبر دینے والے محبوب۔ بعد جملہ بول دینے کہ نبی جڑا بیٹھا فرشتے ہوئے تے گل عرش تو پار دی سنا دے۔ تو نبی غیب جاندہ یا نہیں، یہ جملہ غلط ہے، نبی ہوندہ ہی ہوئے جڑا غیب دی خبر دے۔ ان آیات بینات دا آغاز اللہ نے حرف ندا یاد فرما یا ایھا النبی۔ بعض یہ نہ چاہے بھی سوال ہے کہ نبی نو یا کہہ کے پکارنا چاہیے کہ نہیں، یا رسول اللہ کہنا چاہیے کہ نہیں، یا نبی اللہ کہنا چاہیے کہ نہیں۔ قرآن مجید فرقان حمید اندر اللہ کریم نے انسان نو بھی یا ایھا الانسان ما غرک بربک الکریم کہہ کے پکاریا۔ قرآن مجید جتے کافرانوں بھی قل یا ایھا الکافرون کہہ کے پکاریا گیا۔ بار بار یا ایھا الناس کہہ کے اللہ نے لوگوں بھی پکاریا، تے 86 مرتبہ یا ایھا الذین آمنو کہہ کے اللہ نے ہر ایمان والے نو مخاطب فرمایا۔ آئیے سنیے قرآن، اللہ قرآن مجید کنوں کنوں کیویں کیویں یا کہہ کے پکار دے۔ پڑھا قرآن بھائی، کی نمبر چاہتا جی؟ 264 دا پہ میرا خیال ہے میں پہلی باری آیا، پہلی بار تھوڑی زیارت لی تھوڑے چاکے چھے نا جی۔ تو سا میرے واسطے سبحان اللہ بھی تھوڑی کو جوڑ کے رکھی ہوئے گی، اس ساری میں نو دے دو میں نال لے جاؤں گا۔ ایک کوشش اور کرو بڑا، ایک کوشش اور کرو بڑا۔ نقیب صاحب یہ شام دا انجی بول دیں بھائی، گزارش ہے کہ انجی دی سبحان اللہ میرے کو تقریر نہیں ہوں دی۔
میں ویسے میں نے چھائیاں جا سکھائی ایک سبحان اللہ کی میں کروائی دی وہ میں انشاءاللہ کروا سٹیج والے ہو تسی شام دا نہیں بولے انہوں نے ذرا دسیا جی حضور دا ذکر کیویں سمجھدا ہے سارے بولو تسی بھی اچھا بولو سبحان اللہ جڑا جڑا بیلی ہاتھ نہیں نہ چکدا نال دا بیلی پھڑ کے چوک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ بکلا کھول دیو میں ایک گھنٹہ تھوڑی سماعت دے ندنا تے میں انشاءاللہ جانا ہے کمال چوک ٹوبے اتھے جا کے ایک تقریر کرنی ہے انہی سبحان اللہ دے دیو میرا کمال چوک تک گزارا ہو جاوے میں دعا کرنا باقی سارے سٹیج والے علماء آمین فرمان میری دعا قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے تے ہاتھ چوک کے بولے اس سال اپنی امین الحج کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف اپنے ابو نال عمرہ کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے نو اج جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کام ایتھے رکھیا جی پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ خورے لنگر ہے کہ نہیں ہے اچھا جی ٹھیک ہے تو انہوں نال لے کے جاواں گے اے نقیب صاحب ہوندے تو انہوں نے فرمانا سی حضرات ضروری اعلان سنیے لنگر ہے پر میں خطیب بندہ میں سادہ سادہ پوچھ لوں نہ لنگر ہے کہ جی ہے بے تے سچی دسو ہن سبحان اللہ بند دی کہ نہیں بھائی تے تھوڑا لنگر کرو بھی کھا کے آیا کرو ہیں بندہ سبحان اللہ کہہ جو گا ہو جاندہ ہے تے جدی ماں نے 10 کے بھیجا تو پلے آئی مصطفیٰ دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ کیونکہ جدہ کھائیے او دائی گائیے جڑا حضور دی تقسیم جو کھاندہ اچھا بولے سبحان اللہ تو سنیے قرآن اللہ کنو کنو یا کہہ کے قرآن اچھ پکار رہے ہیں اللہ نے رجا فرمایا یا آدم اسکن آت وزوجک الجلت وکلا من حارغت الحیث شئتما اللہ دے نبی آدم علیہ السلام دیواری آئی اللہ نے یا آدم کہہ کے پکارے آئی حضرت ابراہیم دیواری آئی فرمایا ابراہیم قد صدقت الرؤیا انا كذلك نجزي المحسنين اللہ دے نبی حضرت نوح علیہ السلام دیواری آئی فرمایا نوح اہبط بسلام اللہ نے حضرت یا نوح نبی یا نوح کہہ کے پکارے آئی اللہ دے نبی حضرت موسیٰ کلیم دیواری آئی فرمایا وَمِنَ الشَّجَرَةِ اَيَّا مُوسَىٰ اِنِّي اَنَا اللَّهُ رَبُّ العالمین اللہ نے حضرت موسیٰ نبی یا موسیٰ کے پکارے آئی حضرت داؤد علیہ السلام دیواری آئی فرمایا یا داؤد اِنَّا جَعَلْنَاكَ خَلِيفَةً فِي الْأَرْضِ حضرت داؤد نے یا داؤد کے پکارے آئی حضرت زکریہ دیواری آئی فرمایا زکریہ اِنَّا نُبَشِّرُكَ بِغُلَامٍ اسْمُهُ یحییٰ حضرت زکریہ نبی زکریہ کے پکارے آئی حضرت یحییٰ دیواری آئی فرمایا یحییٰ خُذِ الْكِتَابَ بِقُوَّةٍ وَآتَيْنَاهُ الْحُكْمَ صَبِيًّا حضرت یحییٰ نبی یا کے پکارے آئی حضرت عیسیٰ دیواری آئی فرمایا عیسیٰ انی متوفیک ورافیک حضرت عیسیٰ نبی عیسیٰ کے پکارے آئی نوجوانوں پورا قرآن پڑھ کے میں کھلو اللہ نے پورے قرآن کے ایک باری بھی یا محمد نہیں آکھے آئی ایک باری بھی یا احمد نہیں آکھے آئی جدو کملی والے دی باری آئی کدرے فرمایا کدرے فرمایا ایوہ المزمل کدرے فرمایا ایوہ المدثر کدرے فرمایا ایوہ الرسول کدرے فرمایا ایوہ النبی عرض کی دیا اللہ لوگ کہتے ہیں یا رسول یا نبی نہیں کہنا فرمایا لوگاں والے نہ بیکھی میں نو یا کہہ دی لوڑ تے کوئی نہیں پر میں توانو دسنا چاہنا جے نبی نو کدے پکارن دی لوڑ پہ جائے پھر انج پکار لوی جی میں تیرا رب پکارنا
نبی نو پکار دے فرمایا یا ایھا النبی پتہ چلیا کہ اللہ کملی والے نو یا نبی کہہ کے تے یا ایھا الرسول کہہ کے یا رسول پکارے گرامی قدر حضرات مولا علی فرماتے ہیں کہ دن میں حضور مکہ دے پہاڑا چا سیر کرن نکلیا کہ آپ فرماتے ہیں فَمَسْتَقْبَلَهُ شَجَرٌ وَلَا حَجَرٌ إِلَّا وَهُوَ يَقُولُ السَّلَامُ عَلَيْكَ یا رسول اللہ فرماتے ہیں رستے چ جیڑا پہاڑ تے پتھر تے درخت آیا او دے وچوں آواز آئی السلام علیکہ یا رسول اللہ تے جے پتھر پکارن درخت پکارن تے رب بھی پکارے تے غلام کیوں نہ پکارے ہوئے یقین کریا جو کوئی سیرت دی کتاب ایسی نہیں جدے وچ حدیث پاک نقل نہ ہوئے جڑی میں سناون لگا کون ہے والی صلی اللہ علیہ وسلم ایک دن مدینے دی سیر کر دے نکلے تے حضور دا گزر جنگل وچ ہویا تے میرے نبی دے کان وچ نہ کسی دی بڑی دردناک آواز ہے جی آواز کی ہے یا رسول اللہ یا اسی بول دے نہیں یا اور اچھا بولو یا اصل سننی ہوندہ یو جڑا کہ یا بھائی ہاتھ چکو بکلا کھولو تقریر شروع ہو گئی ہے میں اگے بھی جانا میں جگان والے پہلے پہ گئے تھے گھنٹہ تے جگان دیا لگ جانا میں تقریر سنانی ہے میں تو نبی پاک دیا شانہ سنا آیا تو انشاءاللہ میں اوہی سنا کے جانیا نے تے گزارش ہے کہ انہیں سبحان اللہ بول جو کہ گلہ خراب ہو جائے صبح لوگ پوچھن کی ہویا تے آکھیا جے نبی پاک دے ملاتے گیا سن سبحان اللہ کہتا رہا تھوڑا ہور زور لگا کے بولو سبحان اللہ تو سید عالم دے کرنا چاہ باز آ رہی ہیں یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ با الفاظ دیگر کماتے یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسما قالنا اننی فی بحر ہم میں مغرقن خذ یدی سہلنا اشکالنا تے جے آنکھوں تے پنجابی سیال کوٹی زبان سے ترجمہ کر دے وہاں تولید والی دے کرنا چھے آبادہ پیاں دیا نے سناواں کی میں درداں دی کہانی یا بھائی اپنا بھی تے نال دردہ بھی ہاتھ کھڑا کرو نفل چ آتے گئے ہاں یہ ساری زندگی دے دکھڑے رکھ کے نا اپنی جھولی وچ تے آؤ محفل دے بہانے اپنے ماہی نو سنا جائیے دکھڑے سنا جائیے نا سونے نو تو سارے مل کے میرے نال پڑھیے سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ کون ہے دے والی آواز والے جا رہے کون دے دردانل پہ پکار دائے چھاڑی دے پیچھے جا کے بیکھے آئے اے پکارن والا انسان نہیں جنگل دا جانور ہلنی ہے او دا پیر پھندے جا پھسے آئے نالے پیر والی اشارہ کر دیئے نالے اردہ کر دیئے خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ سید عالم نے فرمایا کیوں بھی پکارنی ہے عرض کر دیے کملی والے آؤ ایک یہودی نے پھندا لگایا جو دل دل گزرے پھنس کے بیٹھی آؤ کملی والے آؤ آزادی دے دے فرمایا میں دے آزاد کر دے ماں یہودی نے پوچھنا میرا شکار کتے گیا عرض کر دیے کملی والے آؤ او سامنے پہاڑ ہیں او دے وچ غار ہیں او دے چھ میرے دو چھوٹے چھوٹے بچے نے آج دل دل گزرے بچہ ماں دا دودھ نہیں پیتا سونے آئے آزادی دے دے وعدہ کرنی ہے شام تو پہلے بچہ نو دودھ پلا کے آ جاواں گی میرے نبی نے ہرنی دا پیر کھولے آؤ ہرنی چھلا گا موردی لگی جا رہی فرمایا ذرا ٹھہر جاؤ اپنا پیر میرے نبی نے پھندے تے رکھے آؤ فرمایا جب تک تو نہ آئی
تیری جگہ میں رواگا. ہرنی چھلا گیا مار دی لگی جا رہے. ادھر یہودی آ گیا کہنے لگا محمد میرا شکار کتھے؟ فرمایا او لگی جا رہی. کہنے لگا کیوں چھڑایا ہی؟ فرمایا صبر کر شام تو پہلے آ جائے گی. کہنے لگا پھدیاں جو نکلے شکار کدے واپس نہیں آئے. میرے نبی نے فرمایا اور نبی نال وعدہ کر کے گئی ہے. ادھر ہی جڑے ویلے ہرنی غار دے دروازے چ پہنچی بچیاں نے ماں جب ہمارے آؤ کہنے لگی وے جلدی کرو دودھ پی لو میں جانا ہے. بچے کہنے لگے اماں دن دے بعد آئی ہیں پھر جان دیا گلا پہ کرنی ہے. کہنے لگی میں نبی نال وعدہ کر کے آئی ہوں. بچے کہنے لگے اماں پھر اساں بھی دودھ نہیں پینا ایسا نبی ویکھنا ہے. ہرنی اپنے بچے لے کے آ رہی. ادھر سورج ڈبدا جا رہا. یہودی کہنے لگا محمد آوے سورج ڈب گیا. فرمایا آوے ہرنی بھی آ گئی. ہرنی آ کے نبی دے قدموں تے بوسا دیتا. میرے نبی نے قدم اٹھایا ہرنی نے اپنا پیر رکھے. یہودی دیاں چیخاں نکل گئی. کہنے لگا کملی والیا آج پتہ چلے انسانت نہیں جانوراں دا بھی رسول ہے. ہرنی دا پیر کھول کے کہنے لگا انہوں میں آزاد کیتا. ہرنی اپنے بچے لے کے چھلانگا مار دی جا رہی. قدم چم کے کہنے لگا کملی والیا انہوں تے میں آزاد کیتا ہے. جاندہ جاندہ کلمہ پڑا منوں دوزخ دی آزاد کرائی. زندہ انہوں میں آزاد کیتا میں نے تو آزاد کرا. تے جے جانور پکارے یا رسول اللہ تو سونا آ جاندہ ہے. تے جے غلام پکارے بولے نہیں سبحان اللہ. تھوڑا جے حولا بولو بار آواز نہیں جانی چاہیے دی. تے ہاتھ تے چکنا ہی نہیں مت کدرے کوئی شہید ہی نہ ہو جائے. جانور پکارے یا رسول اللہ, درخت پکارے یا رسول اللہ, پتھر پکارے یا رسول اللہ, رب پکارے یا رسول اللہ, سارا جگ بھی پکارے یا رسول اللہ. تو ارشاد فرمایا یا ایھا النبی. اگر میں لفظ یا تے گفتگو کراں تو علیحدہ تقریر ہے, لفظ نبی تے گفتگو کریے تو بے شماری لمبی تقریر ہے. میرا دل کردا ہے میں اگلے لفظ تے گفتگو کراں. فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا. فرمایا محبوب اسا تہانوں شاہد مانے گواہ. یاد رکھیو گواہ وہ ہوندا جڑا موقع تے موجود ہوئے. تواڈے محفل ہو رہی کوئی نوجوان جا کے دیکھ کے کسی دوسرے گاؤں دسے کہ میں دیکھ کے آیا کہ 264 گاؤں دے اندر محفل میلاد ہو رہی. آسی صاحب تقریر کر رہے. کیوں؟ وہ موقع تے موجود سی, دیکھ کے گیا, انہیں گواہی دیتی, محفل ہو رہی. پتہ چلے آ کہ گواہ ہوندہ ہی ہوئے جڑا حاضر ہوئے. پر ایتھے اللہ نہ کرے کوئی نبینہ بیٹھا ہوئے تھے. ان نبینہ اگر صبح جا کے عدالت چھ گواہی دینی پہ جاوے کہ رات محفل ہوئی کہ نہیں. تو نبینہ انسان جا کے گواہی دے تو کبھی جی میں محفل چھ حاضر سا. تو جج صاحب کہنے کہ تو ساں راتی آسی صاحب نو ویکھیا ہے. وہ کہنے نہیں ویکھیا کوئی نہیں, میں حاضر میں ایسا کیونکہ میری نظر نہیں, میں اللہ نے نور نہیں اکھے چھ دیتا تو میں دیکھیا نہیں. چونکہ میں حاضر سا اس واسطے میں گواہی دینا آیا, مگر میں ناظر نہیں سا, میں نظر نہیں آتا. تو شریعت دے اندر نبی نے دی گواہی منظور نہیں کیونکہ وہ حاضر تے ہوندہ مگر ناظر نہیں ہوندہ. تو پتہ چلیا کہ گواہ انہوں کہندے نے جڑا حاضر بھی ہوئے تے ناظر بھی ہوئے. پڑھے لکھے نوجوان تشریف فرما. ہو سکتا کوئی نوجوان کہے آسی صاحب لفظ شاہد دمانی گواہ ہوندہ حاضر نہیں ہوتا. تو ویسے تھی گواہ ہوتا ہی ہوئے جڑا حاضر ہوئے, مگر آئیے در نماز جنازہ دی دعا پڑھئے نا. تو دعا وچ اسی پڑھنے اللہم اغفر لحینا و میتنا و شاہدنا و غائبنا. اسی کہنے یا اللہ ساڑھے زندیاں نو بخش دے و میتنا, ساڑھے مردیاں نو بخش دے و شاہدنا. آ جڑے حاضر نے نا جڑے جنازہ پڑھنا آئے نے انہانو بخش دے و غائبنا, اور جڑے غائب نے نہیں آئے انہوں بھی بخش دے.
تے جے نماز جنازہ دی دعا وچ شاہد نا دا معنی حاضر ہو سکدا ہے تے انا ارسلنا کا شاہدہ دا معنی حاضر نہیں ہو سکتا. ارشاد فرمایا یا ایھا النبی انا ارسلنا کا شاہدہ، فرمایا سونیا اسا تہانوں حاضر تے ناظر بنا کے بھیجیا، گواہ بنا کے بھیجے. کدوں دے حاضر ناظر نہیں تے کدوں تک حاضر ناظر نہیں، ادھے تے بحث کریے تے پھر بڑا لمبا چوڑا وقت درکار ہے. فمن شاہد منکم الشہر فلیصم، اللہ قرآن وچ فرماندا جڑا تواڈے وچوں حاضر ہوے نا جدوں رمضان دا مہینہ آ جاوے تے پھر روزے رکھے. قرآن دی اس آیت وچ بھی پتہ چل گیا کہ شاہد نا دا معنی حاضر ہی ہوندا. اللہ نے فرمایا فمن شاہد، جڑا حاضر ہوے اور روزے رکھے، جڑا رمضان شریف وچ حاضر ہوے، جڑا رمضان شریف وچ حاضر ہوے او روزے رکھے. فمن شاہد حاضر مانے فکیف اذا جئنا من کل امۃ بشہید وجئنا بک علی ہؤلاء شہیدا. اللہ نے فرمایا کملی والا جدو کوئی گواہ نہیں ہوے گا ادو بھی تو گواہ تے جدو کوئی گواہ نہیں سی ادو بھی تو ہی گواہ ہے. ساری امتاں تے سارے نبیاں دا. آئیے میں دے ایک بڑا معروف واقعہ آپ احباب نو عرض کراں تے بس تقریر مکمل. کون ہے نبی صلی اللہ علیہ وسلم نے جدو مکہ المکرمہ دے اندر اعلان نبوت کیتا تے میرے نبی دا کلمہ پڑھن والے غریب لوگ حضرت بلال، حضرت عمار بن یاسر، حضرت بی بی سمیہ، غریب لوگ میرے نبی دا کلمہ پڑھے. میرے آقا نے فرمایا دین شروع بھی غریبہ تو ہویا سی تے آخر تے رہ بھی غریبہ جی جائے گا. یاد رکھیں سچے دین دی نشانیاں جو ایک نشانی یہ بھی ہوندی ہے کہ انہوں پہلے منن والے غریب لوگ ہوئے. میرے نبی نے غریبان دا مان تے انج کر کے بھی رکھیا نا کہ حضور نے ایک دن ہاتھ اٹھا کے عرض کی تھی یا اللہ مینوں مسکینہ چ رکھ، مسکینہ چ موت دے، قیامت نو مسکینہ چ کھڑا کری. ٹوبے والیوں کیسا منظر ہوئے گا قیامت دے دن جدو امیر امیراں چ کھلوتے ہونگے، نمازی نمازیاں چ کھلوتے ہونگے، حاجی حاجیاں چ کھلوتے ہونگے، متقی متقیاں چ کھلوتے ہونگے، تے پرہیزگار پرہیزگاراں چ کھلوتے ہونگے، تے یار کملی والا غریباں چ کھلوتا ہوئے گا. اس ویلے غریباں دے کیسے مان ہونگے جدو انہاں چ کملی والا کھلوتا ہوئے گا. کون ہے دیوالی دا کلمہ پڑھنے والے غریب لوگ نے تے ابو جہل و تکلیف تے ہے مگر تھوڑی، مگر کیوں کیونکہ غریب لوگ کلمہ پڑھ رہے نے یہ چودھریاں دا کی بگاڑ سکتے. مگر اس دن تے ابو جہل دا لک ٹوٹ گیا جس دن حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے کلمہ پڑھ گیا. مکے چ دو ہی تے ڈنڈے سوٹے والے سن، ایک ابو جہل عمر بن حشام تے ایک عمر بن خطاب. حضرت عمر فاروق نے جدو کلمہ پڑھیا نا تو 40 مسلمان مکمل ہو گئے تے ابو جہل نو بڑی تکلیف کہ عمر نے کلمہ کیوں پڑھیا. انہیں راتوں رات خط لکھے یمن دے اندر دیکھ یار سی جدا نام سی حبیب. حبیب نو خط لکھ کے کہنے لگا کہ جتنی جلدی ممکن ہوندا مکے پہنچ میں بڑا ضروری کام ہے. حبیب صبح صبح مکے پہنچیا تے ابو جہل نے مکے دے باہر دا استقبال کیتا، او دے کرنا چ روئی دے کے نا تے کہنے لگا جتنے دن مکے رمے کرنا چ روئی نہ نکالی. پوچھا وجہ کی ہے؟ کہنے لگا وجہ تینوں حویلی چل کے دساں گے. ابو جہل حبیب نو لے کے اپنی حویلی آیا تے مکے دی اس حویلی دے اندر سارے مکے دے چودھری عتبہ عتیبہ شیبہ ابو لہب ابو جہل امیہ بن خلف اخنس بن شریق ورگے سارے مکے دے بڑے بڑے چودھری بیٹھے. حبیب ہی آکے ابو جہل دی حویلی بیٹھا تے کہنے لگا مینوں اتنی عجلت چ کیوں بلایا، اتنی جلدی چ کیوں بلایا؟ ابو جہل کہنے لگا تو میرا بچپن دا یار ہے تے میرا تجارت دا بھی یار دے بیلی تے پارٹنر ہے تے میں بڑا پریشان ہوں، میری پریشانی دا حل کر. پوچھا پریشانی کی؟ کہنے لگا ساڈے مکے چ ایک نوجوان ہے، او دا نام ہے محمد. حبیب کے اندر نام تے بڑا سونا ہے. ابو جہل کہنے لگا پوری گل تے سن. کہنے لگا 40 سال محمد نے ساڑھے چو گزارے نے تے اتنی سونی انہیں زندگی گزاری ہے انہوں صادق تے امین کہہ دے رہے. مگر اجو ہی 40 سال گزرے نے محمد بڑیاں عجیب گلہ کرنے لگتے. حبیب نے پوچھا کی فرما دے نے؟ کہنے لگا کیوں کہنے دے کہ جڑے کعبے چ 360 بت نے نا یہ سارے جھوٹے نے، ایک خدا سچا ہے جڑا نظر بھی نہیں آتا. کہندہ وہ کہندے نے کہ انسان نے مر کے پھر زندہ ہونا ہے، یہ بھی عجیب بات ہے. وہ کہندہ کہ قیامت دن آنا تے انسان نے اپنے عملان دا حساب اس رب نو دینا ہے کہ جڑا رب نظر نہیں آتا.
حبیب کہنے لگا تے دے عجیب گل کیڑی ہے تے ابو جہل کہنے لگا عجیب کیوں نہیں، انسان مر کے دوبارہ زندہ ہو کیویں سکدا ہے؟ حبیب یمنی بڑا سیانہ سی کہنے لگا ابو جہل نو کہ یاد رکھیں جڑا رب بندے نو پہلی بار بنا سکدا ہے نا او رب بندے نو دوجی بار بھی بنا سکدا ہے۔ قل یحییھا الذی انشأھا اول مرہ وہو بکل خلق علیم منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ اللہ نے فرمایا تینوں مٹی چو بنایا، پھر مٹی چو ملا کے پھر مٹی چو پیدا کرنا۔ ابو جہل کہنے لگا میری حویلی چ بیٹھ کے تے گل محمد دے نال دی نہیں کرنی۔ اچھا حبیب کہنے لگا تینوں محمد تو تکلیف کی ہے۔ ابو جہل کہنے لگا تینوں پتہ میری بت بناون دی فیکٹری ہے تے میرے بت بنائے ملک شام وچ بھی جاندے نے، ایران تے فارس وچ بھی جاندے نے، ارد گرد سارے ملکاں دے اندر میرے بت وکدے نے تے جے رب اونوں من لئیے جڑا نظر بھی نہیں آوندا تے ہر جگہ موجود ہے تے میری تے فیکٹری ہو گئی بند۔ جدو رب ہوے جڑا نظر ہی نہیں آوندا تے ہر جگہ موجود بھی ہے تے بت کنے خریدنے؟ میری چودھر تے میرا کاروبار بند ہو جاوے گا۔ حبیب کہنے لگا منوں کیوں بلایا؟ ابو جہل کہنے لگا تو میرے بچپن دا یار ہے، میں سنیا تو حکیم بھی ہے تے پریا دا بندہ ہے، بڑا سیانیاں گلاں کرنا ہے، انسان نو اپنی گلاں نال قائل کر لینا، شاعر بھی ہے، سیانہ بھی ہے تے دم بھی کر لینا۔ انج کر سارے تو پہلے یاد محمد نو دم کر، وہ انج دیاں گلاں نہ کرے، دم نہ کم نہ چلے تے پھر انج کر تو حکیم محمد دی نبض چیک کرتے انہوں پتہ کر مسئلہ کی ہے، وہ ایویں دی عجیب گلاں کیوں کر دیتے، ادھے نال بھی کم نہ چلے تے انہوں گل کر کے سمجھا تے انہوں کہا کدے کدے ساڑھے بتاں دی پوجا کر لیا کرے، کدے کدے اسی رب دی عبادت کر لمانگے۔ اللہ نے فرمایا لکم دینکم ولی دین، فرمایا تہاڈا دین تہاڈے واسطے، ساڈا دین ساڈے واسطے۔ مجھے کافر جدو اے آفر لے کے میرے نبی کو لائے تے میرے نبی رو کے آسمان ول ویکھ کے عرض کیتی یا اللہ میرے انگ ساک رشتہ دار آئے نے تے میرا تیرا رشتہ توڑن آئے نے تے یا اللہ ایک کہندے نے کہ کدے کدے ساڈے بتاں دی پوجا کر، کدے کدے اسی تیرے رب دی عبادت کرانگے تے میرے نبی رو کے عرض کیتی یا اللہ جڑا تیرا نہیں نا او محمد دے بوئے تے بیٹھا سکھا چاچا ابو لہب بھی ہوئے، میرا لگدا ہی کچھ نہیں، تو آواز آئی سونیا جو تو میرے پیچھے اپنے چھڈن لگا ہے، پھر تیرا ساڈا بھی وعدہ رہیا ایک لات کھلو کے ساری رات قرآن تے نفل پڑھدا رہے، جڑا تیرا نہیں بنن لگا اسی بھی کدوں اپنا بنان لگے، اسی اونوں ہی اپنا بنا کھاںگے جڑا تیرا ہو کے آوے گا، جڑا تیرا ہو کے آوے گا۔ میرا دل کر دے دا ترجمہ میں حضرت سخی سلطان باہور رحمت اللہ علیہ کو نہ کروا کے دیواں، تسی بولے نہیں تے کروا میں دینا سی، یہ لنگر کدھر پہلے تے نہیں کھوا لیا انہوں نے نہیں ہے دیکھو یار اچھا سبحان اللہ بولو، ایسا ہولے ہولے مدینے جانا ہے، میں نے پتہ ہی نہیں سردی چ بندے کو سبحان اللہ بولی تے نہیں جاندی، مگر اجے نہ ٹائم نہیں ہویا، بکلاں کھولو جوان بیٹھو سبحان اللہ بولو، پورا سال 264 تک دی فضا وچ سبحان اللہ دی آواز گونجدی رہے، فرشتے چھک چھک کے ایک دوسرے نوں کہن آؤ چا کے ایتھے نبی دا میلاد ہوندا سنی سبحان اللہ کہہ کے جاندے نے۔ عرفان دے سلطان نے فرمایا نا رب عرش مولا تے نا رب خانے کعبے نا رب علم کتابی لبیا نا رب وچ محراب گنگا تیرتھ مول نہ ملے مارے پینڈے بے حساب جد دا مرشد او ملیا باہو میرے چھٹ گئے کل عذاب۔ اللہ فرمایا میں انہوں ملنا ہی نہیں جڑا تیرا ہو کے نہ آوے، میں تے ملنا ہی انہوں میں جڑا تیری گلی چ گزر کے آوے گا۔ حبیب کہنے لگا پھر ٹھیک ہے چلو میں کرنا کچھ، اس تو پہلے نا ایک دم کرنے واسطے میرے نبی نو بلایا، او دا نام سی زماد، عرب دے اندر بڑا مشہور سی دم کرنے والا، جنہوں جن چمڑ جاندہ سی زماد دم کردا سی جن نکل جاندہ سی۔ ایک
دن ابو جہل پارٹی نے نا میرے نبی نو دم کرن واسطے زماد نو بلایا. زماد میرے نبی نو دم کرن واسطے حضور دے سامنے بیٹھا نا تے زماد اجے شروع نہیں ہویا تے میرے نبی پہلے ہی شروع ہو گئے. کون اندے والی فرماندے نے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ. اج میرے آقا اینا ہی فرمایا تے او جڑا دم کرنا سی نا او بے دم ہو گیا. جوڑ کے کہندا ایک باری پھر پڑھیا جے. حضور دوسری باری پڑھیا تے کہندا ایک باری پھر پڑھیا جے. تیسری باری پڑھیا تے کہندا ہن کلمہ پڑھایا جے. وہ جڑا دم کرنا سی نا بے دام ہی میرے نبی دا دام بن کے غلام بن کے جا رہا. گرامی قدر حضرات اج حبیب نو بلایا گیا. حبیب کہنے لگا کہ تو ایویں پریشان ہے, اے تے بالکل چھوٹا جا کام ہے, میں تیرا اج مسئلہ حل کر کے جانا ہے. کہنے لگا تو بس محمد نو بلا, بس ایک بار ویکھ میں ہونے ٹھیک کر دینا معاملہ. ابو جہل اٹھ کے کھلو گیا تے چودھریاں چ کھلو کے حبیب نو کہنے لگا میں بلا تو دیواں پر پہلے مینوں دس کرے گا کی. کہندا کرنا کی جدو محمد نے آنا تے میرے قریب آ کے بیٹھنا تے اس طرح کر کے نہ مودا ہاتھ پکڑنا ہے تے میں نبض چیک کرنی تے مینوں پتہ چل جانا مسئلہ کی, میں دوائی دینی تے تیرا مسئلہ حل ہو جانا ہے. ابو جہل بول کے کہنے لگا نا دا ہاتھ پھڑ لیے گل مک جاندی. حبیب کہنے لگا وجہ کی ہے, کہنے لگا آئی تے وجہ ہے جدا ہاتھ پھڑ لیندا ہے او دا ہاتھ رب دے ہتھاں وچ پھڑا دیندا. کہنے لگا آئی تے رولا او دا ہاتھ ہی تے نہیں پکڑنا, ہاتھ پھڑ لئیے تے گل تے اونج ہی مک جاندی ہے, او تے رب دے ہتھاں چ ہاتھ پھڑا دیندا ہے. ید اللہ فوق ایدیہم, کہنے لگا خبردار او دا ہاتھ نہ پکڑی. حبیب ڈر گیا, کہنے لگا اچھا چلو میں ہاتھ نہیں پکڑتا پر ایک باری محمد نو بلاؤ تے صحیح. ابو جہل کہنے لگا بلا تے دیواں پر پہلے دس کرے گا کی. کہنے لگا ہاتھ تے میں پکڑ نہیں نہ, پر محمد نے جدو آنا نا تے میں جدو انہوں نے آنا نا تے میں انہوں نے قریب بٹھا کے دو چار بس انہوں نے گلاں کرنیاں تے گلاں چی میں پتہ لگ جانا ہے دماغی توازن کیویں دے تے میں اس طرح دی دوائی دینی تے تیری پریشانی دور ہو جانی ہے. ابو جہل کہنے لگا مانا ہو دی گل کر لئیے تے گل مک جاندی ہے. حبیب کہنے لگا وجہ کی ہے, ابو جہل کہنے لگا آئی تے وجہ ہے ایڈیاں مٹھیاں گلاں کر دائی, گلاں جی پتھراں تو کلمے پڑھا لیندا. آئی تے رو رہا ہے او تے گلاں ہی ایڈیاں مٹھیاں کندے کل دی گل ہے, کل دی میں 6 پتھر کنکریاں لے کے گیا مٹھی وچ تے میں جا کے آکھیا محمد جے نبی ہیں تے دس میری مٹھی وچ کی ہے. آ جڑے کلمہ نبی دا پڑھ کے بیلی کہندے نا نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا, مجھے ہو رہے کیڑی دیوار ہے وہ چلے آؤ تیرے دل تے بغض رسول دی دیوار ہے. وہ دیوار کدے ڈھا دے میں تینوں کملی والا سامنے نظر ہی آ جاوے. اے انسان اپنے دل تے خود ہی دیواراں تے پردے پا لیندا پھر کہندا نظر نہیں آوندے. بغض, کینہ, عناد, بدگمانیاں, بد کلامیاں, حسد, فریب, جھوٹ, لالچ, غیبت, انہیں تے تو پردے پائے نے دل تے. حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ فرما دے کہ اج میں دروازے تے رسالہ روحی دے اندر فرما دے کہ اج میں تسی باہر دروازے تے پردہ لٹکا دیندے ہو نا, کیوں اس واسطے کہ کسی غیر محرم دی نگاہ اندر نہ پے جائے. او پردہ سی لٹکا دینے تے او پھر جدوں پردہ سامنے آ جائے تے نظر کچھ نہیں آندا, پر جدوں کدے ٹھنڈی جی تے تیز جی ہوا چلے نا تے او پردہ اڑدا ہے. وہ جدو پردہ اڑدا ہے نا تے آپ فرماندے نے باہر دی نگاہ اندر تے اندر دی نگاہ پار پہ جاندی ہے. آپ فرماندے نے انجی انسان دے دل تے بھی پردے ہوندے نے, پر جدو کدے او دے لطف دی ہوا چلے نا اے پردہ اٹھدا ہے تے ہر شے پہ نظر آندی پھر اندر باہر کو جیا ہو جاندا ہے. اس واسطے اے کدے غور کیتا جے بے مرشد نو میری گل سمجھ نہیں آونی, پر مرشد والا سمجھے گا. کدے اللہ والے دی بارگاہ چ جائیے نا کہ کوئی پریشانی عرض کریے تے اللہ والے دی عادت ہوندی او پتہ کی کردے نے, آ میرے وال ویکھیا جے اللہ والے انج کر دین, کیوں کر دے کسی نو دسیا جے نا میں دس دینا. ویسے صوفیات بزرگ فرماندے نے آ جڑا دل ہے نا, آ جڑا دل ہے
یہ رب نے اس جہان وچ کھڑکی کھولی ہے، ادھر ویکھنا ہوئے نا ادھر ویکھیے، دل دریا سمندر ڈونگے کون دلاں دیا جانے. تو پردہ انسان پردہ ہٹا لوے تو پھر سب کچھ نظر آؤں، پر پردہ تے تیری نظر تے تے کہنا نبی نظر نہیں آؤں. پردہ اٹھا نظر آ جاؤں گے. گرامی قدر حضرات، ابو جال کیا لگا میں 6 ککریاں لے کے گیا تے میں کہا محمد جے نبی ہیں تے 10 میری مٹھی وچ کی ہے. نقیب صاحب انہاں تے پتہ ابو جال نو بھی سی کہ نبی 10 لیندا مٹھی چ کی ہے. بھائی سوال دے وچ ہی جواب ہے، کہندا جے نبی ہیں تے 10 مٹھی چ کی ہے. ہنس کے میرے آقا فرماون لگے ایک آدھی نبوت ہوئی کہ میں 10 مٹھی چ کی ہے. تے کہندا پھر نبوت کینوں کہندے نے؟ فرمایا نبوت تے ایویں جنا مٹھی والی چیز بول کے دسے اج میں کون ہاں. ابو جال کہنے لگا حبیبی یار میں تینوں کی دسا، میں محمد نو آکھیا جو مٹھی چ تے بولدا ہی نہیں. حضور مسکرا کے فرمان لگے لے پھر اج پیا بولدا ہے. ابو جال کہندا حبیب میں تینوں کی دسا یار، پھر جدوں مٹھی میں کان نہ لگائی تے ہاتھ میرا مٹھی میری قبضہ میرا کینکریاں میریاں تے کلمہ محمد دا پڑھ کے تے مینوں پیاں پوچھدیاں سن ہے تے اسی بھی پتھریاں پر تو ہو رے کیویں دا پتھر. تینوں محمد دی سمجھ نہیں آ رہے. آؤ نا یار 264 والے جا کے تصور تے تخیل چ مکے دے پتھراں نو پوچھ کے نا یہ او پتھروں تواڈی تے برادری بولدی نہیں، تسی تے کدے بولے ہی نہیں تے اج کیویں بولے ہو؟ تے پتھر بول کے کہن لگے اونج نہیں اسی بول دے، پر جڑا کملی والے باری بھی نہ بولے کو غیرت مند تے نہیں نہ ہوندا. غیرت مند تے نہیں نا جڑا سونے دی عزت واری بھی نہ بولے. او کہن لگا ابو جال کہن لگا نہ او دے نہ گل نہ کریں، او تے پتھراں تو کلمے پڑھا جان گا. ہاتھ کھڑا کرو بھائی جن میرے نال رل کے نبی پاک دی نعت پڑھنی. ہاتھ ایتھے رکھیا جے میں ویکھنا کنے نہیں کھڑا کیتا بلا کدا نہیں دل کردا پیا. اچھا ہاتھ نیچے کر لو مہربانی تہاڈی. ہو سکدا تساں میرے بعد انجمن محبان رسول دے نوجواناں نوں پوچھو اے آسی صاحب نے ہاتھ کیوں کھڑے کروائے سن؟ تے بھائی میں آپ ہی دس جاواں. مینوں یاد آ گئی او مائی وڈیری جئی تے او منڈی لگی نا تے رش بڑا تے مائی منڈیاں نوں پئی آکھے وے ہٹو وے بچو وے رستہ دیو. او ایک منڈے پوچھا مائی کدھر لگی آ رہی؟ کہن لگی سنیا یوسف پیا ویکھدا ہے. آکھیا ویکھدا پر تو کدھر؟ کہن لگی میں بھی خریدن آئی ہاں. تے منڈے آکھیا مائی میں ویکھ کے آیا مولانا غلام رسول عالم پوری دی زبان چ میں ویکھ کے آیا. کہن لگا شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری، اجے بھی پلہ یوسف والا دسدا پیا اے بھاری. انہیں آکھیا میں ویکھ آیا رش بڑا پر اگے ترکڑی تے ترازو لگا تے ترازو دے ایک پلڑے چ یوسف تے ایک پلڑے چ عزیز مصر دا کل خزانہ رکھیا گیا تے خزانہ مک گیا تے یوسف دا پلہ اجے بھی بھاری ہے کیونکہ نبی نہ کون تلے. تے منڈا کہن لگا مائی جی آؤ ہی گئی ہیں تے خریدنا ہے تے کی لے کے آئی ہیں کد تو خریدے گی؟ کہن لگی میں اعلان سن کے آئی ہوں یوسف انہوں ملنا ہے جڑا ساری دولت لے کے آوے گا تے میں ساری لے آئی ہوں. انہیں آکھیا اماں تیری ساری دولت ہے کنی؟ تے کہن لگی پتر میں 12 سیر سوتر دیاں اٹیاں کٹ کے رکھیاں میں ساریاں لے آئی ہوں. او منڈا کہن لگا اماں یوسف کوئی سوتر دیاں اٹیاں تے وکدا ہے؟ تے مائی رو پئی تے کہن لگی یوسف تے اٹیاں تے نہیں وکدا پر میں اس تو آئی ہوں جدوں قیامت نو یوسف دے خریداراں دی لسٹ بنے گی نا جتھے خزانیاں والے دا نام آوے گا وچ اٹیاں والے دا نام ہی آوے گا. تے میں اس واسطے ہاتھ کھڑے کرائے نے اور رل کے نبی پاک دی نعت پڑھیے جدو حضور دے نعت خانہ دی لسٹ قیامت نو بنے گی نا او اوپر جتے حضرت حسان بن ثابت دا نام لکھیا ہوئے گا او وچ کدھر اٹیاں والے دا نام ہی لکھیا ہوئے گا. ہن ہاتھ کھڑا کرو جنے نبی پاک دی نعت پڑھنی میرے نال، جنہ نبی پاک دے نعت خانہ چ نہ لکھوانا ایتھے ہی ہاتھ رکھ کے نا ان سارے مل کے میرے نال پڑھیے. او پتھراں تو کلمے پڑا جاندا اے تے سکیاں کھجوراں اگا جاندا اے. او پتھراں تو کلمے پڑا جاندا اے تے سکیاں کھجوراں. ہن میں تہاڈی آواز سنی ہے. او پتھراں تے سکیاں کھجوراں اگا جاندا اے. او ڈبے بیڑے ترا جاندا اے. او ڈبے بیڑے
گنگیاں تھی گلا کرا جاندا ہے او گنگیاں تھی گلا کرا جاندا ہے او پتھراں تو کلمے پڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ابو جہل کہنے لگا تے نہ گل نہ کریوں تے پتھراں تو کلمے پڑھا جاندا بے مرشد نال میں کدے بولیا نہیں تے مرشد والا بولے سبحان اللہ آ جڑے آئے نے کمال چوک تو اے بھائی محمد ذیشان صاحب آئے کمال چوک تو انہاں کی آکھنا سی صاحب 264 والے کول تے تواڈے کول بلایا نہیں جاندا ساڈے کول اوتھے نہیں سبحان اللہ کروا لیندے ہو انہاں نوں دسو تسی کیویں نبی پاک دا ذکر سوندے ہو انج بولو سبحان اللہ کہنے لگا گل نہ کری نہیں تے گل مک جانی حبیب کہنے لگا چلو ٹھیک ہے گل تے میں کرنی نہیں پر ایک باری محمد نو بلاؤ تو صحیح ابو جہل کہنے لگا بلا دے مانگے پر پہلے میں نو دس کریں گا کی ابو جہل کہنے لگا کہ میں دس کریں گا کی تے حبیب کہنے لگا ہاتھ تے بالکل نہیں پکڑنا تے گل تے کرنی نہیں ابو جہل کہنے لگا پھر کریں گا کی کہنے لگا بس پھر میں انج کرنا جدو محمد نے آنا نا تے دور انہیں جدو دروازے چو گزرنا نا تے میں اودی اکھ وچ اکھ پا کے وکھنا تے اکھ دے رنگ تو میں پتہ لگ جانا مسئلہ کی میں دوائی دینی تے تیری پریشانی دور ہو جانی ابو جہل کہنے لگا اودی اکھ وچ نہ ویکھیں کہنے لگا کیوں کہنے لگا جیڑا ویکھ لوے نا اودی اکھ وچ او اے کہندا پھردا اکھ اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا سو ٹکڑے کہنے لگا بلال نے ایک باری او دی اکھ چ ویکھیا کہنے لگا بلال ایک باری او دی اکھ وچ ویکھیا انہیں اسی مار مار کے تھک جانے تے میں پوچھنا بلال دس محمد دا دامن چھڑنا ہی کہ نہیں تے بلال کہندا جے نہ چھڑا کی کرے گا میں کہنا تیری جان کٹ دیواں گا تے بلال کہندا کٹ دے میری جان کٹ دے جے محمد دا ایمان ہی نہ رہیا میں رب دی جان کی کرنی کہندا دی اکھ تے نہ ویکھی ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے وہ کسی آکھیا سی او دے ہاتھ چ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندا وار بھی نہیں کہنے لگا دی آنکھ چ نہ یہ آنکھوں تے میاں محمد بخش دے دربار دا کہ چکر نہ لگوا کے لیا تھوڑا اور رولا بولو تانوں نظر نہ لگ جائے مینوں پتہ مست ہو گئے ہو پر شیخ سادی نے فرما اونٹ مستے ہوئے نا تے ایک من دی بجائے دو من پار چک جاندہ ہے مستی ویچی وہ چاہو بولی جو سبحان اللہ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے کالے کنڈل کالے کنڈل زلف مہید چال چھلے ان کیڑا اکھ نل اکھ ملا محمد دل اٹھ کھڑیا دل میرا پھر جو آکھے گا اکھ نل اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا کہنے لگا آنکھیں چ نہ ویکھی نہیں تے گل مک جانی ہے حبیب کہنے لگا چلو ٹھیک ہے میں آنکھیں چ تے ویکھاں گا نہیں پر ایک باری محمد نو بلاؤ صحیح ابو جہل کہنے لگا بلا بھی دیواں گے پر پہلے دس کرے گا کی کہنے لگا کرنا ہن کی ہے ہاتھ تے پکڑنا نہیں گل کرنی نہیں آنکھیں چ ویکھنا نہیں تے ابو جہل کہنے لگا پھر کہنے لگا جب محمد نے بس میرے قریب آ کے بیٹھ جانا نا تے میں نہ اس طرح کر کے نا
کہتا میں محمد دی مہک سنگنی اس مہک تو میں پتہ لگ جانا کہ محمد نو کی مسئلہ کہتا میں بس دوائی دینی تھی تیری پریشانی دور ہو جانی. ابو جال اٹھ کے چودھری انہوں کہنے لگا انہوں کوئی سمجھاؤ. حبیب نے آکھا ہون کی ہویا کہنے لگا وہ چلے انہوں سنگن دی لوڑ بھی کیڑی ہے تے مکے دی جڑی گلی چ گزر جاوے 8 دن خوشبو آدیاں رہندیاں تے جس گلی چ گزر جاوے خوشبوئیں آدیاں رہندیاں نے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، ثنا خان مصطفیٰ. احباب محترم ہماری بزم میں حضور قبلہ صاحبزادہ سید سلمان کونین شاہ صاحب دامت برکاتہم قدسیہ آپ پر نور اور پر وقار چہرے کے ساتھ تشریف لے کے آئے. ہم آپ کو دل کی اتھا گرائیوں سے خوش آمدید کہتے ہیں. شاہ جی قبلہ عظیم والد گرامی دے عظیم بیٹے تشریف لگے آئے میں آپ کو خوش آمدید کہنا. توجہ ہے جی بولے نہیں سبحان اللہ. شاہ جی نے بول کے دسیا جی کیویں تسی سبحان اللہ فرما رہے سو بولا ماشاءاللہ. تو گرامی قدر حضرات ابو جال کہنے لگا انہوں سنگت دی لوڑ بھی کڑی ہوتے جڑی گلی چو گزر جاوے 8 دن خوشبوئیں اودیاں رہ دیاں. یہ سبحان اللہ کہو تے کہ مٹھی جی گل سناواں. شاہ جی ایک دن نا ایک بابا آیا میرے نبی دی بارگاہ تے آ کے کہندا کملی والے صبح سویرے بیٹی دی شادی ہے تے کو تحفہ دیو بیٹی واسطے. میرے آقا علیہ السلام کو رسول ظاہری طور تے کوئی چیز نہیں. حضور نے فرمایا بابا او کھجور دی ٹہنی لے کے آ. بابا کھجور دی ٹہنی لے کے آ. فرمایا جا بابا ایک شیشی لے کے آ. بابا شیشی لے کے آیا. اس طرح کر کے نا اس کھجور دی ٹہنی دے نال میرے نبی نے کہ بازو تو پسینہ مبارک دا قطرہ اتاریا تے شیشی چ بھر کے فرمایا لے بابا محمد دا تحفہ لے جا جدو اج بیٹی دلہن بن جاوے تینوں عطر تے خوشبو نہ لگاویں محمد دا پسینہ لگا دے ویں. حدیث پاک جوندا بابے دی بیٹی دلہن بن گئی انہیں نبی دا پسینہ لگا دیتا. او دا داماد دلہا بن گیا انہیں نبی دا پسینہ لگا دیتا. حدیث پاک جی آندا ہے انہاں دے گھر والی اشارہ کر کے لوگ کہندے نے بیت المطیبین اے خوشبو ماں والیاں دا گھر ہے. علماء فرماندے نے دلہن تے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوندی اگوں جڑی اولاد جمدی رہی او دے وچوں ہی محمد دی خوشبو پر 264 والے گل لیتے مکی نہیں. آج اگلی میں گل تو نامہ لگا جدو میں پڑھی تے میں تے پتہ نہیں کتنا عرصہ اے دے خمار چڑیا. حضرت امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے. کتنے 850 سال بعد پیدا ہوئے. آپ فرما دیں جدو میں وڈیرا ہو گیا تے میں مدینہ طیبہ گیا نبی کریم تو 900 سال بعد تے مدینہ دی گلیاں چو اس دلہن دی نسل چو میں بچے ویکھے انہاں چو عجبی محمد دی خوشبو آندی سی. اور جنہوں پسینے دا قطرہ میرا ماہی بھیج دے وے 1000 سال تک او دی نسل چو نبی دی خوشبو آوے. جڑے میرے دائیں طرف بیٹھے جڑے ہینی آل رسول او جنہ دیاں رگاں چی نبی دا خون ہوئے تے سچی داسو جتھو لانگی کملی والا جاوے پھر او تو کیویں دیاں خوشبوئیں آوندیاں ہون گیاں. تائیو اعلی حضرت فاضل بریلوی نے فرمایا ان کی مہک نہ دل کے غنچے کھلا دیے ہیں مہک نہ دل کے غنچے کھلا دیے ہیں. ان کی مہک نہ دل کے غنچے کھلا دیے ہیں. جس راہ چل دیے ہیں کوچے بسا دیے. ابو جال کہنے لگا انہوں سنگت دی لوڑ کیڑی ہے. حبیب اٹھ کے کھلو گیا تے کہنے لگا پھر منوں کیوں بلایا جائے.
سارے چودھری ابو جال نو کہنے لگے ایک باری تے محمد نو بلانا ہی پوے گا. ابو جال نے نا میں اختصار نہ ہونا کرا ابو جال نے میرے نبی نو پیغام بھیجا ذرا میری حویلی آیا جائے. محمد فرحان قادری صاحب بھی تشریف لے آئے تو شاہ جی قبلہ بھی تشریف لائے. ہن میں بالکل اختصار نال ورنہ یہ تے الحمدللہ زلف محبوب دی طرح بڑی لمبی گل ہے ہجر دی رات دی طرح لمبی ہے. ابو جال نے میرے نبی نو پیغام بھیجا ذرا میری حویلی آیا جائے. میرے آقا نا سیدنا صدیق اکبر نو نال لیا تے ابو جال دی حویلی بل ٹرے. قصیدہ بردہ شریف دی شرح دے اندر امام خربوتی رحمت اللہ علیہ فرماندے نے کہ چونکہ اسلام دا نواں نواں دور سی دشمن بڑے سن اما خدیجہ نا پیچھے پیچھے پہرے دار بن کے آ رہی نا. اس بی بی دی عظمت تو میں صدقے جاؤں. ادھر میرے نبی ابو جال دی حویلی بل ٹرے تے ادھر نا ابو جال نے منادی کرا دیتی ہے جو محمد ابو جال دی حویلی آ رہے. او منادی کرنے والا جدو کولو گزریا نا تے میرے نبی آسمان ول ویکھ کے عرض کیتی یا اللہ میں ابو جال دی حویلی جا رہا تے انہیں اعلان کروا دیتے نے. اللہ فرما سونے ویکھ لے پیسے ابو جال دے پہ لگ دے نے تے ڈنکے تیرے نا دے پہ بج دے. ادھر سرکار ٹرے تو ادھر ابو جال اٹھ کے چودھری کھلو گیا کہنا لگا خبردار آج محمد آمنا تے کوئی اٹھ کے نہ کھڑا ہوئے ادب نہیں کرنا محمد دا. کوئی چودھری اٹھ کے نہ کھلو گے آؤں تو تسی اٹھ کے کھلو جاندے ہو. جے دشمنی ہے تے پھر اٹھنا کیوں؟ اٹھنا نہیں کسی کھڑا نہیں ہونا. جمعے دی نماز تو بعد اسی بھی ہاتھ بن کے تے کھڑے ہو کے نا تے پڑھنے نا مصطفیٰ جان رحمت پہ لاکھ وسلام. کئی بیلی کہندے نے ایک کھڑے ہو کے درود و سلام پڑھنا تے ایک قیام تعظیمی کتے لکھا ہے. انہوں کہندے نے قیام تعظیمی کسے دی تعظیم واسطے اٹھ کے کھلونا. وہ کہندے نے معاذ اللہ شریعت وچ قیام تعظیمی حرام ہے لہذا کسے واسطے بھی خار نبی ہوے اٹھ کے نہیں کھلو. وہ تے وہ کہندے نے اے سنی جڑے نا ہر سنت دے خلاف کام کردے نے. اللہ نے بیٹھ کے درود پڑھن دا نماز جو حکم دیتا کہ اتحیات وچ پڑھو اے کھلو کے پڑھ دے. جدو جنازہ پڑھن جاندے ہو پہلی تکبیر دے بعد ثنا تے دوسری تکبیر دے بعد کی پڑھنے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت وسلمت. اس صلیت درود تے سلمت سلام ہے. نقیب صاحب بندہ کھڑا بھی ہے ہاتھ بھی بدے نے منہ بھی مدینے وال پڑھدا بھی درود و سلام پہ آئے. تو آواز ہوتی کہ اپنے گھر پڑھ باوے نہ پڑھ پر جدو میرے گھر میں کریں گا کدے بٹھا کے پڑھایا کریں گا کدے کھلار کے پڑھایا کریں گا. میرے یار دے درود پڑھنا اپنے گھر پڑھ پڑھ میں نہ پڑھ پر میرے گھر میں گا تے میں کھلار کے بھی تے بٹھا کے بھی پڑھا مانگا. ابو جال کہنے لگا خبردار آج کو کھڑا نہ ہوئے. اللہ نے فرمایا جبریل جا جی مولا فرمایا میرے یار تو دشمن کہندا یار آوے تے کھڑا نہیں ہونا. جبریل عرض کی اللہ حکم کی اللہ فرمایا انج کر فرشتے دی فوج لے جا. یا اللہ کرنا کی یہ فرمایا ایک ایک چودھری دے سر تے ایک ایک فرشتہ کھڑا کر دے تے آپ تو ہو جا ابو جال دے سر تے کھڑا. یا اللہ کرنا کی یہ اللہ فرمایا جو ہی میرا ماہی آوے نہ پہلا ہی قدم رکھے تے بولے نہیں سبحان اللہ یار آوے میرا یار دے کھڑا کوئی نہ ہوئے فرمایا تو انج کر چودھریاں دے کنا دے پھڑ کے نہ تے سارے چودھری فرشتہ نو کہا کھڑا کر دیو تے تو کھلو جا ابو جال دے سر تے. آگے جبریل آگے انج جدو بھی ابو جال کہتے میرے نبی دے مقابلے تے آیا نا وچ جبریل ضرور آیا وچ جبریل ادھر تے میں مثالہ دے وقت میرے کو بے شمار ان پر ایک ہی سن لو. بدر دا میدان سی نا یوم الفرقان اسلام تے کفر دی پہلی جنگ تے ابو جال 1000 پہلوان لے کے آئے تے میرے نبی 313 فقیر لے کے ٹر پے. او جڑے مکے والو ابو جال دے نال آ رہے سر تو لے کے پیراں تک لوہے دے لباس وچ لدے ہوئے تے آ جڑے مدینے آئے کسے کول چادر ہے تے دامد ہے تے اودے کول چادر کوئی نہیں چادر ہے تے قمیض کوئی نہیں. نعرہ تکبیر حضوری قصوری آپ تشریف لے کے آئے دے بہت محنت آستان علی دولو شریف میں آپ نے خوش آمدید کہنا. چلیے واپس وہ جڑے ابو جال دے نال آئے ہوتے لوہے دے لباس سے چلتے ہوئے شراب تے کباب دے نشے چارے تے آج جڑے مدینے آئے نا اس 17واں روزہ رکھ کے پیڑ تے پتھر بد کے آگے کونین دے والی ایک بار ادھر تے ایک بار ادھر ویکھیا نا کونین دے والی نے سجدے تے رو کے عرض کی تھی یا اللہ میں پتھر کا کے 313 بنائے نہیں
عرض کی پیا لکنڈیا تے ڈر کے 313 بنا کے لگے آیا ہوں اجے مر کے قیامت تک تیرا نام لینا والا کوئی نہیں آوے گا اس طرح دے نال میرے نبی رہے اچانک میرے نبی دی کملی مبارک دیاں تو ڈگ پئی حضرت صدیق اکبر نے آؤ کے جب ہمارے آؤ عرض کی دی سونے رونا او بیخ کملی والے اللہ دی مدد آ گئی آؤ ٹھنڈی جی ہوا چلی میرے نبی نے فرمایا کون ہے آواز آئی میکائیل کو 1000 فرشتہ لے کے آیا ٹھنڈی جی آواز چلی میرے آقا نے فرمایا کون ہے عرض کی دی اسرافیل 3000 فرشتہ لے کے آیا ٹھنڈی جی آواز چلی میرے نبی نے فرمایا کون ہے آخیا میں جبرائیل 5000 فرشتہ لے کے آیا ٹھنڈی جی آواز چلی فرمایا کون ہے آواز آئی اسرائیل ملک الموت آیا میرے نبی نے سر سجدے جھٹا کے فرمایا تو کدھر آیا ہے تو تے جانا لینا ہے عرض کر دے کملی والے آ باقی ادھر آئے نے باقی ادھر آئے نے میں ادھر آیا تیرے دشمنہ دا بیڑا اجاڑنا آیا کملی والے میں تیرے دشمنہ پتہ چلیا جدو بھی ابو جال آیا نا میرے نبی نے مقابلے ویچ جبریل آیا توجہ ہے بس میرے نبی آگے ابو جال کہنے لگا خبردار کو اٹھ کے نہ کھلوے اے پہلے ہی قدم میرے نبی رکھیا نا پہلے تے ابو جال اٹھیا تے او دے ویکھو وے کہ اتبا اتیبہ شیبہ اخنس بن شریک امیہ بن خلف ابو لاب سارے کافر اٹھ کے کھلو گے خرامہ خرامہ میرے نبی ٹر دے آئے تے سرکار آ کے بیٹھ کے نا تو میرے نبی فرمایا بیٹھ جاؤ سارے بیگے تے ابو جال اجے بھی کھڑا مسکرا کے میرے کریم نے فرمایا چل تو بھی بیٹھ جاؤ ابو جال دے کان چھوڑے نا جبریل تے ابو جال ڈگیا تے نال دے کونی مار کے پوچھے چاچا جی یہ کی ہو ہے کہتا کی دسا پتہ نہیں لگا کی آج بنی کی سید عالم بیٹھ کے نا تے میرے نبی فرماوا لگے جی منو کیوں بلایا حبیب کہنے لگا جی میں بلایا فرمایا جی کہنے لگا تو ہاڈا دعویٰ کی فرما میرا دعویٰ میں اللہ دا آخری نبی ہوں وہ وحدہ لا شریک ہے کہنے لگا نبی تے پہلے بھی آئے تو تسی بھی نبی ہون دا دعویٰ دار ہو ابو جال میرا یار تے ایک اندر معاذ اللہ تسی جادوگر ہو تسی کہندے ہو میں نبی ہوں تے نبی معجزات لے کے اوندے میرے 2 سوال نے اگر جواب دے دیو تے میں مان جاواں تسی نبی ہو فرمایا سوال کرو کہنے لگا ایک شرط ہے فرمایا شرط کی کہنے لگا شرط ہے کہ پہلا سوال میں کرا گا جواب تسی دیو گے دوسرا سوال بھی تسی دسو گے کہ میں کی پوچھنا چاہنا تے جواب بھی تسی دیو گے مسکرا کے فرمایا سانو قبول فرمایا پہلا سوال کرو حبیب کہنے لگا کہ ابو جال کے اندر تسی جادوگر ہو تسی کہندے ہو میں نبی ہاں تے نبی معجزات لے کے اوندے جادو زمین تے چلدا ہے آسمان تے نہیں چلدا اگر تسی کوئی آسمان والا معجزہ دکھاؤ ابو جال کہے نہ کہ تسی جادو کیتا کیونکہ جادو تے آسمان تے چلدا نہیں تے تہاڈی نبوت دی دلیل ہو جائے کوئی آسمان والا معجزہ دکھاؤ میرے کریم نے فرمایا تو اپنی مرضی دا مانگا سی اوویں دا وکھا دینا امام خرپوتی رحمت اللہ علیہ نے قصیدہ بردہ شریف دی شرح فرمایا کہ حبیب یمنی کہنے لگا کہ انج کرو پھر چن توڑ کے وکھا دیو چن توڑ کے وکھا دیو اس ویلے ہے بھی دن سی سورج پہ چمکدا تے کہندا چن توڑو میرے نبی بھی اے نہیں فرمایا چلو رات ہوے گی چن آوے گا تے توڑ دیو گے اٹھ کے میرے آقا کھلو گے تے فرمایا چلو آؤ توڑیے آؤ توڑیے ابو جال دی حویلی تے سار میرے نبی اگے اگے تے سارے کافر پیچھے پیچھے آ رہے نال صدیق اکبر ٹر رہے تے میرے آقا نے جدو فرمایا نا آؤ توڑیے نوجوانوں اخنس بن شریک بھی ٹریا امیہ بن خلف بھی ٹریا سارے مکے دے چودھری حبیب بھی ٹریا جا رہے ہو پر ابو جال دا چہرہ لٹ گیا حبیب انہوں پوچھدا تینوں کی ہویا کہنے لگا تینوں نہیں پتہ انہیں کہہ دیتا ہے انہیں کر دینا انہیں کر دینا انہیں توڑ دینا کہندہ تینوں ایدہ نہیں پتہ انہیں توڑ دینا ابو جال دا چہرہ پہلے لٹک گیا 2 طرح دی روایت میں پڑھی ایک نبی پاک انہوں نے اے جڑا مقام ابو قبیس پہاڑی ہے نا اج بھی صفا مروہ والے دروازے چو حرم کعبہ چو نکلی تے دائیں طرف جڑی پہاڑی جتھے گورنر ہاؤس ہوندا سی ایک وہی ابو قبیس اس پہاڑی دی چوٹی تے لے کے نبی پاک کھلو گے ایک میں پڑھیا کہ نبی پاک انہوں نے وادی مینا چ لے گئے
امام خرقوتی فرماتے ہیں کہ قدرتی اور رات بھی 14ویں سی، سامنے سورج پہ چمکے، میرے نبی نے سبحان اللہ گھر جا کے ضرور بولیو، میں نے تسلی رہے تو بول لیتے ہیں، اشارہ کیتا سورج غروب ہو گیا تے رات ہوگی، دن دے وقت ہی رات ہوگی، سامنے 14ویں رات دا چن پہ چمکے تے حضور اس طرح کر کے حبیب ول ویکھ کے فرماندے نے توڑ دے کہندا توڑ دو، انگلی نہیں ماری، انگلی دے ناخ دا اشارہ ہی کیتا ہے۔ قرآن مجید اللہ نے فرمایا اقتربت الساعۃ وانشق القمر، اللہ فرماتا قیامت نیڑے آ گئی، چاند ٹوٹ گیا، چاند دے دو ٹکڑے ہو گئے، ایک صفا پہاڑی تے ایک طرف تے ایک اس طرف۔ نبی پاک نے ایک کافر دا نام لے لے کے فرمایا او فلاں ابن فلاں، او فلاں ابن فلاں، او فلاں ابن فلاں، او ویکھ محمد نے چاند توڑ دیتا ہی۔ چاند جدو ٹوٹ گیا نا تے حبیب نے ویکھ کے نا تے کہندا جوڑ نہیں دیندے، اس طرح کر کے میرے نبی اشارہ کیتا تے چاند جڑ گیا۔ چن بھی جو آواز آئی کملی والیا اج توڑن تے جوڑن دیاں گلاں کر دے نے، انہاں نوں کی پتہ ہوے جدوں حلیمہ دے گھر پنگوڑے جی اشارے کردا رہیا ہے، میں تے تیرے اشاریاں تے اودوں نچدا رہیا۔ چاند جھک جاتا جدھر انگلی اٹھاتے بعد میں، اے تو انہوں ہور آسان نہ کر دے، میں تسی صبح کام تے جاؤ تے بچہ بیٹا آکھے نا ابو جی شام کو میرے لیے کھلونا لے کے آنا، باپ دا دل کردا میں اس وقت تک گھر نہ جاواں جب تک میں بچے لکھ کھلونا لے کے آوے، پلاسٹک دا کوئی مٹی دا کوئی لوہے دا کوئی الیکٹرونک کھلونا ہوگے نا تے بچہ تھوڑی دیر کھیل کے توڑ دے وے تے ماں کہندی ہے وے تیرے باپ نے اتنا مہنگا کھلونا لے آندا تو توڑ بھی دیتا ہے، تے باپ کہندا پھر کی ہویا توڑ دیتا ہے، اودا ہی سی نا انہیں توڑ دیتا ہے تے پھر کی ہویا سی ہور لے دیواں گے۔ ساڈے بچے مٹی دے بشر بنے بشر تے کھلونے مٹی دے تے پلاسٹک تے لوہے دے تے الیکٹرونک، وہ نور ہے نا، وَجَعَلَ الْقَمَرَ نُورًا، چن بھی نور ہے، رب نے نور دا کھڑونا دیتا ہے، جدو دل کردہ حلیمہ دے گھر کھیڑ لیندہ ہے، جدو دل کردہ توڑ دیندہ ہے، تو آواز ہو دیئے پاویں کھیڑ پاویں توڑ تیرا ہی ہے، تیرا ہی پاویں کھیڑ پاویں توڑ۔ چن ٹوٹ کے جڑ گیا، حبیب ویکھیا ابو جہل دے رنگ اڑ گئے، میرے آقا نے فرمایا حبیب ہون دوسرا سوال، کہنے لگا شرط دے مطابق دوسرا سوال بھی تسی تو سوتے جواب بھی دیو۔ کالند والی نے فرمایا حبیب تیرا دوسرا سوال ہے بھئی یمن جو تیری ایک بیٹی ہے، تینوں اپنی بیٹی نال بڑا پیار ہے، پر تیری بیٹی اپنی دماغی معذور ہے، اکھاں تو نبی نہیں زبان دی گونگی ہے، کنا دی ڈوری ہے، ہتھاں دی معذور، پیراں دی لولی لنگڑی ہے، تیرا خیال ہے اللہ تیری بیٹی نو شفا دے دے بھئی۔ حبیب نے قدم پھڑ لے، کہنے لگا کملی والیا کلمہ پڑھاؤ، میرے آقا نے فرمایا کی ہویا، کہنے لگا ادروہ کٹھی ہے، جیڑا مکے بے کے یمن دیاں سچیاں دس دیں، او فرشاں تے بے کے عرشاں دیاں بھی سچیاں ہی دس دیں۔ میرے آقا فرمایا جا حبیب اللہ تیری بیٹی نو شفا دے دیتی آؤ۔ حبیب کلمہ پڑھ کے یمن آیا، انہیں دروازہ کھڑکایا، ادروں بیٹی دی آواز دی بابا میں پیونی ہوں، بیٹی نے دروازہ کھلیا نالے محمد دا کلمہ پڑھ دی ہے، سینے لانگے کہنے لگا دیئے کلمہ کنے پڑھایا، ایسی فامہ کی میں ملی ہوں، کہنے لگی بابا ایک سونا جے خواب چی آیا، انہیں سونے جے گورے گورے ہاتھ پھیرے، میں نو شفا ماں مل گئی ہوں، انہیں آگیا بیٹی تیرے باپ نے میرا کلمہ پڑھ لیا ہے، میں اللہ دا آخری نبی ہوں، تو بھی میرا کلمہ پڑھ لیا، باپ نے بیٹی نو سینے نہ لایا، کہنے لگا دیئے میں بڑے نصیفہ بالا ہوں، میں اس نبی نو بیک کے کلمہ پڑھ کے آیا ہوں، کہنے لگی بابا میں تیرے نالوں بہتی نصیفہ والی ہوں، تو تے جا کے پڑھ کے آیا ہے، میں نو آ کے پڑھا کے گئے، جا کے پڑھا میں نو آ کے پڑھا کے گئے۔
اچھا بولو سارے، اچھا بولو بھائی سارے. آمین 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 آمین. حبیب نے اسے ویلے پھر مکے والے منہ کر لیتے، کہنے لگا واہ واہ شان محمد تیرے، واہ واہ رتبے تیرے، بیٹھا وچ مکے دے ہوں میں ہاتھی یمن وچ پھیرے. پتہ لگیا میرا نبی شاہدہ، فرمایا حاضر بھی ہے تے ناظر بھی ہے. جتھے غلام وسدا ہوئے میرا نبی اتھے ہی آ جاتا ہے. آہی میرا موضوع تے عنوان سے. اللہ رب العزت دی بارک چاہیے تے تو اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے. دائی عقل بھی والے واقعے دی فرمائے سی پھر کدے سنا دے، مگر 2-3 ثنا خان اور پیر صاحب تشریف فرما لیں، وقت زیادہ ہو گیا جی. پھر کدے آئے تو انشاءاللہ عرض کر دیں گے. اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے. آمین. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.